الحمد لله الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. قال النبي صلى الله عليه وسلم: لي 5 أسماء أنا محمد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. کعبے نوان سجایا، کعبے نوان سجایا، میرے محمد نے دکھیاں نو گل لایا، میرے محمد نے اچے میرے آقا دیاں باتاں اچیاں، شب معراج ملاقاتاں اچیاں، اچے میرے آقا دیاں باتاں اچیاں، بھئی شب معراج ملاقاتاں اچیاں. واہ کیا رتبہ پایا، واہ کیا رتبہ پایا، میرے محمد نے دکھیاں نو گل نال لایا، میرے محمد نے شجراں میں آپ نو سلام کتنے، جانوراں چل کے کلام کتنے، روڑاں نو کلمہ پڑھایا، پتھراں نو کلمہ پڑھایا، میرے محمد نے دکھیاں نو گل نال لایا، میرے محمد نے دھیاں نمانیاں نو مار دیندے سن، زندہ زمین دے وچ گاڑ دیندے سن، دھیاں دا مان ودایا، دھیاں نو آن بچایا، میرے محمد نے دکھیاں نو گل نال لایا، میرے محمد نے صلی اللہ علیہ وسلم. مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد
میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ احباب ذی وقار، سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہاں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص نال میں نہ چیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی۔ اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد، اس مرکز جامعہ عثمانیہ دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دے ذمہ داران، بالخصوص میرے فاضل بھائی برادر اکبر محترم قاری ابو بکر طاہر صاحب حفظہ اللہ، اللہ تعالیٰ تمام دیاں محنتاں، کوششاں، کاوشاں اپنی بارگاہ عالیہ قبول فرما لے۔ علاقہ برد علماء تشریف لے کر کے آئے نے، اسی جتنے احباب اللہ دی رضا و رحمت واسطے تشریف فرما ہو، اللہ تواڈا ساریاں دا آنا قبول فرما لے۔ احباب ذی وقار، میرے تو پہلے برادر اصغر ساڑی جماعت دے نوخیز خطیب محترم بھائی عطا اللہ مدنی صاحب حفظہ اللہ تواڈے سامنے گفتگو فرما رہے سن، اور میرے بعد جماعت دے نامور خطباء اور قرآن کرام اپنے اپنے وقت اندر تواڈے نال ہم کلام ہونگے۔ میں جو معروضات تواڈے سامنے عرض کرنا چاہنا انہوں انتہائی زیادہ توجہ نال سماعت فرما لو۔ اللہ تعالیٰ نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نو جو کچھ بھی عطا کیتا وہ بڑا اعلیٰ عطا کیتا ہے۔ جو بھی عطا کیتا ہے نا وہ بے مثل و بے مثال عطا کیتا ہے، منفرد عطا کیتا ہے۔ آپ دے اصحاب بھی اعلیٰ، آپ دی ازواج بھی اعلیٰ، آپ دی بنات بھی اعلیٰ، صحابیات بھی اعلیٰ، آپ دا خاندان بھی اعلیٰ، آپ دا شہر مکہ بھی اعلیٰ، مدینہ بھی اعلیٰ، آپ دا سونا سینہ بھی اعلیٰ، تے محبوب دا پسینہ بھی بڑا اعلیٰ۔ اللہ تعالیٰ نے آپ نو جو عطا کیتا بڑا اعلیٰ عطا کیتا ہے۔ جس طرح آپ دا خاندان بڑا اعلیٰ ہے، آپ دا مقام بڑا اعلیٰ ہے، آپ دا شان بڑا اعلیٰ ہے، انج مدنی کریم دا نام بھی بڑا اعلیٰ ہے۔ آقا علیہ السلام نو اللہ تعالیٰ نے، میرے نبی نے نام ہی بڑے سونے سونے چن کے عطا کیتے۔ دو نام نبی پاک علیہ السلام دے ذاتی نام نے، ایک آپ دا ذاتی نام ہے محمد صلی اللہ علیہ وسلم، ایک آپ دا ذاتی نام ہے احمد صلی اللہ علیہ وسلم۔ اے دو ذاتی نام تے باقی کئی ایک آپ دے نام صفاتی نے، کچھ قرآن مجید اندر موجود نے اور کچھ احادیث دے اندر موجود ہیں۔ میں صحیح بخاری دی ایک حدیث تو انواج سنانی ہے۔ محبوب فرماتے نے لی خمسۃ اسماء انا محمد انا احمد وانا الماحی الذی یمحو اللہ بالکفر وانا الحاشر الذی یحشر الناس علی قدمی وانا العاقب الذی لیس بعدہ نبی۔ نبی پاک علیہ السلام نے اس حدیث سے اپنے 5 نامہ دا ذکر کیتا ہے۔ اے میں حضور دے 5 نام انہاں دا معنی مفہوم تانوں سنا کے اجازت چاہواں گا۔ آؤ ذرا توجہ فرماؤ، تانوں اج مدنی کریم رؤوف و رحیم دے سونے سونے نام سناواں۔ میرے پیغمبر دے نام کڈے سونے نے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماتے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ رب العالمین نے
میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین نے میرے پیغمبر دے نامی نامی اسم گرامی دا تذکرہ قرآن پاک اندر کیتا ہے۔ میرے پیر دی شان والوے کو، میرے پیر دی عظمت والوے کو، دنیا جو تسی بڑے بڑے وزیر ویکے ہونگے، بڑے بڑے مرشد ویکے ہونگے، بڑے بڑے مشیر ویکے ہونگے، بڑے بڑے گدی نشین ویکے ہونگے، بڑے بڑے پیر ویکے ہونگے، انہاں دا تذکرہ تانوں لبے گا نوائے وقت اخبار اندر، انہاں دیاں گلاں تانوں لبن گیاں جیو نیوز دے جناب چینل تے، انہاں دیاں گلاں تانوں میڈیا تے لبن گیاں، اخباراں تے لبن گیاں، مگر میں قربان جاواں میرے پیغمبر دے تذکرے، میرے نبی دے چرچے، میرے نبی دا شان، میرے نبی دا سونا نام لبے گا تانوں رب دے قرآن چ لبے گا، اللہ دے کلام اندر لبے گا۔ توجہ کرے آجے، غور کرے آجے، اللہ تعالیٰ نے میرے پیغمبر دے سونے سونے نامان دا تذکرہ قرآن پاک اچ کیتا ہے تے بڑے محبت دے انداز نل کیتا ہے، پیار دے انداز نل کیتا ہے۔ گگو منڈی دے باسیو گرد و نواحتوں آکے قرآن و سنت دی بات نو سماعت کرنے والے میرے مسلمان بھائیو، جامعہ عثمانیہ دے اندر آج بڑی محبت دے پھول تواڈے سامنے پیش کرنا چاہنا، بڑی عقیدت دے پیغام لے کے آیا۔ توجہ کرے آجے، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام واسطے بڑے سونے سونے نامان دا انتخاب کیتا ہے اور محبت دا انداز دے وے تسی پورے قرآن نو پڑھ کے ویکھ لو، اللہ دے قرآن دا مطالعہ کر کے ویکھ لو۔ پورے قرآن پاک اندر اللہ تعالیٰ نے ایک مقام تے بھی نبی پاک نو ذاتی نام نال مخاطب ہی نہیں کیتا، یعنی میرے نبی دے دو نام ذاتی میں تنوں دسے نے، اللہ نے کتے نہیں آکھیا یا محمد، اللہ نے کتے نہیں آکھیا یا احمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ نے جدوں بھی میرے نبی نو مخاطب کیتا ہے ایک وکھرے نام دے نال، ایک وکھری صفت دے نال مخاطب کیتا ہے۔ ویکھے آجے ذرا توجہ کرے آجے، جویں تسی اولاداں بیٹھے ہو، تسی اس گل نو بڑی چنگی طرح جان دے جے، گھر دے اندر جویں ماں دا انداز ہوندا ہے بچے نو بلان دا، ہن ماں دے علم اندر ہے میرے بیٹے دا نام عبداللہ ہے، ماں دے علم اندر ہے میرے بیٹے دا نام عبد الرحمن ہے، پر ماں جدوں اپنے بچے نو بلاندی ہے عبداللہ کہہ کے نہیں بلاندی، ماں اپنے بیٹے نو عبد الرحمن کہہ کے نہیں بلاندی، ماں اپنے پتر نو بلا رہی ہے، کہندی میرا سونا پتر ہے، میرے قریب آ جا، میرا چن ورگا بیٹا میرے قریب آ جا، میرا ہیریاں ورگا لال میرے قریب آ جا۔ محبت اندر آ کے نام بدلے جا رہے نے، انداز بدلے جا رہے نے۔ انجی کائنات دا رب جدوں میرے نبی نو مخاطب کردہ ہے، اللہ تعالیٰ بھی میرے پیغمبر نو وکھرے وکھرے نامہ نال سنیاں سنیاں صفتاں نال مخاطب کر دینے۔ مثال دے طور تے نبی پاک علیہ السلام نے اپنے وجود اطہر تے کمبل اڑے ہے، اللہ فرما دینے یا ایوہ المدثر، میرے سونیا کمبل اڑن والیا، میرے پیغمبر نے اپنے وجود تے چادر اڑی، اللہ فرمان دینے یا ایوہ المزمل، میرے سونیا چادر اڑن والیا، کہتے اللہ فرمان دینے انا ارسلناک شاہدا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ بإذنہ و سراجا منیرا، کہتے اللہ تعالیٰ فرمان دینے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ تعالیٰ میرے نبی نو سونے سونے نامان مخاطب کر رہے نے، کتے میرے نبی نو مدثر آکھیا، کتے مزمل آکھیا، کتے شاہد آکھیا، کتے مبشر آکھیا، کتے نذیر آکھیا، کتے داعی الاللہ آکھیا، کتے سراج منیر آکھیا، اور کتے عزیز آکھیا، کتے حریص آکھیا، کتے رؤوف آکھیا، کتے رحیم آکھیا۔ بڑے سونے سونے نامان مخاطب کیتا ہے، ہمیں اللہ تعالیٰ نے پوری کائنات دے لوگاں وچوں چون
کے اللہ اکبر ختم نبوت دا تاج میرے نبی دے سر تے سجایا ہے انج اللہ تعالیٰ نے ساری کائنات دے نامہ میں چن کے اللہ اکبر نام محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک نبی نو عطایا ہے اللہ نے چن کے انتخاب کیتا میرے پیغمبر دا اور چن کے انتخاب کیتا میرے نبی دے نام دا سارے نبی شان والے پر وکھرا شان کملی والے دا سارے نبیان دے نام بڑے سونے پر وکھرا شان کملی والے دا وکھرا نام کملی والے دا اگر تسی توجہ کرو نہ توجہ تے میں توڑے سینے ٹھارا محبت دا ترانہ سنا کے وہ سب نام پیارے نبیان دے بھائی اے دی بیس کٹایا جی بیس کٹا دیو سادہ تھوڑی جی کو دے دیو تو پانی ہے سب نام پیارے نبیاں دے اللہ دے سارے ولیاں دے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا صدیق نے سب قربان کیتا ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا مولانا عمر فاروق صاحب قاری شہباز صاحب تشریف لے آئے ماشاءاللہ قاری عبداللہ طیب صاحب دی مفتی صاحب بھی تشریف لے توجہ میری طرف رکھو میں جڑی گال تو انہوں سنا رہا اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے سب نام پیارے نبیان دے ہے وکھرا نام محمد دا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تنے دیاں لیرامی وار کے تنے دیاں لیرامی کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا ہے وکھرا شان محمد دا سنگ دلے وی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے مکھ تک لیندے دل دے باندے کافر وی رات نو لک لک کے دشمن وی رات نو چھپ چھپ کے آ سنین قرآن محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی بلال تے چپ نہیں رہندا سی تن جھلس گیا لاوے پھر بھی تن جھلس گیا لاوے پھر بھی نعرہ سریام محمد دا سب نام اچھا او تن جھلس گیا پھر ہولی نہیں سی بول دے مارا کھا کے بھی ہولی چنگے پلے مسیطیں بہ کے تواڈی آواز نہیں نکل رہی اچھی کبو خواہ ایک باری سبحان اللہ ایک باری پھر کبو میں پانی پی لوں شان رسالت مولانا الیاس ندوی صاحب مسلک اہل حدیث نعرہ تکبیر شان رسالت
سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا میرا عقیدہ ظاہر ہو رہا ہے میرا عقیدہ اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم میں نبی پاک دے سونے سونے اسماء گرامی دا تذکرہ کرنا چاہنا حدیث پاک کے چاندہ ہے محبوب فرما دینے لی خمسط اسماء فرمایا لوگو میرے 5 نام نے 5 نام پہلا میرا نام محمد صلی اللہ علیہ وسلم فرمایا آنا محمد صلی اللہ علیہ وسلم ایک میرا نام محمد صلی اللہ علیہ وسلم یہ بڑا سونا نام ہے میرے پیغمبر دا بڑا پیارا نام ہے اللہ اکبر بعد روایات چاند ہے نبی پاک دی آمد تو پہنا اللہ نے نام محفوظ رکھے ہے کسے ہور دے اسے جان ہی نہیں دیتا اے میرے نبی واسطے اللہ تعالی نے نام دا انتخاب کیتا ہے اے میرے نبی دا اتنا پیارا نام اس نام دا تذکرہ اللہ تعالی نے قرآن پاک کیتا ہے 4 مقامات تے قرآن پاک اندر میرے نبی دا نام نامی اس میں گرامی اللہ تعالی نے اللہ اکبر قرآن دا حصہ بنایا ہے سنیا جدرا اللہ دے قرآن دی آیتا پہلی آیت حضرات محترم نبی پاک دے نام دا تذکرہ اللہ فرما دینے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل اللہ تعالیٰ دے قرآن دا دوسرا مقام اللہ فرما دینے والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ فرما دینے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکان سجدہ یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ دے قرآن دا چوتھا مقام اللہ فرما دینے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اللہ رب العالمین نے میرے محبوب دے سونے سونے نامان دا ذکر قرآن پاک کیتا ہے اے میرے نبی دا نام دنیا اندر جناب نبی پاک دی والدہ محترمہ اور آپ دے دادا جان نے میرے نبی دا نام رکھے ہے اللہ اکبر میرے نبی دا نام رکھ رہتا گیا 7واں دن ہویا تے چودھری مکے دے کٹھے ہو کے آئے وڈیرے آئے نبی پاک دے چاچے تائے آئے کٹھے ہو کے دعوت دے موقع تے نبی پاک دے دادے نو کہن لگے سردار عبدالمطلب تینو مبارک آمن اللہ نے تیرے مرحوم بیٹے دی نشانی تینو عطا کر دیتی ہے تے تسی چنگی طرح جان دیو گگو منڈی دے باسیو کسی بندے دا جوان بیٹا فوت ہو جاوے تے اللہ تعالیٰ دے کہر اندروں دی نشانی عطا کر دے وے تے دادے نو اپنے اس پوتے نال کنیاں محبتوں ہون گیاں کنا پیار ہوئے گا اس ماں دی کیفیت نو بھی تسی چنگی طرح جان دیو جدے سر دا سائیں دنیا چھڑ کے چلا جاوے تے اللہ تعالیٰ انہوں بیٹا عطا کر دے وے تے ماں نو اپنے پتر دے کنیاں ری جاؤن گیاں کنا پیار ہوئے گا حضرات محترم نبی پاک مہامنہ دی گود اندر آگے نے تے در دعوت پکا لی گئی ہے تے لوگ دادے نو سوال کر دے پہنے سردار تینو مبارکہ ہومن اللہ نے تینو ایریاں ورگا لحالتا کیتا ہے تے تاستے سہینا اپنے پوتے دا نام کی رکھے آئی مشرقین مکہ دے اندر بھی حضرات محترم عادت موجود سی رسم موجود سی اللہ اکبر او لوگ 7ویں دن دعوت بڑھایا کر دے اور اپنے بچے دا نام رکھیا کر دے اور نبی پاک علیہ السلام نے انہوں شریعت دا ایک طریقہ بنا دیتا اپنی سنت قرار دیتا 7ویں دن اپنے بچے دا حقیقہ بھی کرنا ہے تے اپنے بچے دی جناب اللہ اپنے بچے دا نام انتخاب کرنا ہے اے نبی پاک دا نام رکھ لیا ہویا سی تے جدو پوچھیا مکے دے چودھریاں تے دادا جی نے اگوں سنایا میں اپنے پوتے دا نام رکھے ہے محمد صلی اللہ علیہ وسلم جدو نبی پاک دا نام سنیا اے تعجب اندر آ
گئے حیران ہو گئے لو جی ایک گڑا تو نہ رکھ لیا ہے لوگ تعجب اندر آئے ایڈا سونا نام تے کدی کسی دے حصے چی نہیں آیا سردار بڑا انوکھا جا نام رکھے سانو تے بڑا اوکھا جا لگدا پیا ہے بندے حسد دے مارے بھی تیوں دے نے عربی نو سمجھن والے لوگ سن انہاں نے کہا ایڈا پیارا نام جڑا بولے گا تعریفاں کرن لگ جائے گا جڑا بولے گا صفتاں کرن لگ جائے گا ایڈا سونا نام انہاں نو کتھوں لب گیا حسد دیا کچ کہن لگے سردار نا ٹھیک نہیں تو عبد العزا رکھ لے عبد مناف رکھ لے کیویں دا نام رکھ لے تے داتا جی نے انہاں نو اندر بلا لیا تے نبی پاک علیہ السلام نو چوک کے گودی وچ لے کے آئے فرمایا مکے والےو ایک نظر پہلے میرے بچے نو ویکھ لو ایک نظر میرے پوتے نو ویکھ لو پھر مینوں ویکھن تو بعد جواب دیو عدل دے نال میں نام ٹھیک رکھیا یا نہیں ٹھیک رکھیا حضرات محترم میری جماعت تے بہت بڑے شاعر مولانا بابا جی شہید الفت رحمت اللہ علیہ فیصلہ آباد والے انہوں نے اس واقعے دی بڑی سونی ترجمانی کی ہے میرے نبی دے نام دا تذکرہ کہندے نبی جی دے چاچے تے بابے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے نبی جی دے دادے نو کہندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا ہے کی نام بچے دا رکھیا رکھایا ہے کی نام پوتے دا رکھیا رکھایا دادے نے سن کے تے اگوں سنایا میں پوتے دا نام ہے محمد رکھایا میں پوتے دا نام ہے محمد رکھایا محمد جا سنیا تے پہ گئے ککارے نبی جی دے دادے نو کہندے نے سارے محمد تے اینا انوکھا جے آئے ساڑے تے نزدیک اوکھا جے آئے ساڑے تے نزدیک اوکھا جے آئے دادے نے سنیا تے اندر بولائے نبی جی نو چک کے گودی لے کے آئے او مکے والے ہو ذرا اکھیاں تے چکو میرے سونے پوتے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں میں نام اس دا کیوں نہ محمد ہی رکھا صلی اللہ علیہ وسلم میرے نبی دا نام بڑا پیارا بڑا خوبصورت حضرات محترم اس نام دا معنی پتہ کیے محمد صلی اللہ علیہ وسلم دا معنی ہے تعریف کیا گیا جدیاں تعریفاں ہی ہوں دیاں رہن صبح بھی جدیاں تعریفاں شام میں جدیاں تعریفاں اغیار بھی جدیاں تعریفاں کرن یار بھی جدیاں تعریفاں کرن سجن بھی جدیاں تعریفاں کرن دشمن بھی جدیاں تعریفاں کرن اپنے بھی جدیاں تعریفاں کرن بیگانے بھی جدیاں تعریفاں کرن ہدیاں تعریفاں زمین والے کرن ہدیاں تعریفاں آسمان والے کرن ہدیاں تعریفاں ہواواں والے کرن فضاواں والے کرن خشکی تے رہن والے تری تے رہن والے شرق والے غرب والے شمال والے جنوب والے میرے نبی دا ایڈا سونا نام ہے جدیاں تعریفاں سارا جگ پیا کردا ہے عرشاں دا سونا رب پیا کردا ہے ایڈا سونا نام ہے میرے پیغمبر دا مشرکین مکہ نے جناب محفل بنا جمالی بہ گئے پرے اندر یار عجیب جی گالے ایک پاسے دشمنیاں رکھنیا ایک پاسے اختلاف کرنیا لو جی انج کر دیتا ہے محمد نے انج کر دیتا ہے محمد نے صلی اللہ علیہ وسلم تے ادھروں دا نام بولنیا تے تعریفاں کرن لگ جانے یا یاری نباؤ تے یا دشمنی نباؤ ادھروں تعریفاں کری جاندے ادھروں مخالفت کری جاندے ایک ایڈی گل ہوئی بھئی بہ گئے ہن کی کریے شیطان نے مشورہ دیتا نام بدل چھڈو نام بدل لو تے پھر کہی جاؤ اے نا نہیں نا اس نا چ تعریف ہے نا نام بدل دیو تے اللہ دی حکمت تو بھی صدقے جائیے اللہ نے انہاں دی زباناں پلیتاں تو میرے نبی دا نام بچانا سی نا ہاں جی اللہ اکبر ذات محترم انہاں نے کہا لو جی آج تو بعد اسی محمد نہیں کہنا صلی اللہ علیہ وسلم آج تو بعد اسی مزمم کیا کرانگے مزمم نبی پاک علیہ السلام دے صحابہ نو پتہ لگیا میرے نبی دے کہ یار میرے پیغمبر کو آیا سونے محبوبہ اللہ دے نبی جی میں بڑا پریشان ہو گیا گل سن کے اور محکا دی پریشانی ہے اللہ دے نبی پتہ جے مکے دے جڑے مشرک نے اے جڑا تو منافق اللہ اکبر اے تو
انہوں جناب اللہ اکبر تڑا نام بدلی پھر دینے اے توڑے بارے گلنا کر رہے نے آدھے نے مزمم ہے جی کر دے مزمم نے اس چیز دا دعویٰ کیتا ہے سونے توڑا نام ہی بدل دیتا ہے ظالمہ نے اور میں قربان جاواں نبی پاک کی بصیرت تو میں صدقے جاواں نبی پاک علیہ السلام دی محبت تو کیسی ہیں سوچاں فکرہ والا میرا پیغمبر ایڈی حکمت تے دنائی تو کام لیا جملے دو میرے پیغمبر نے بولے تے صحابی دی ٹینشن مکا چھڑی فرمایا تو کا دے نہیں پریشانی اللہ دیا بندیا خوش ہو جا کائنات دے رب نے ہونا کلو میرا نام جی بچا لیا ہے او کسے مزمم نو برا کہیں دے نہیں تے میں نو رب نے محمد بنایا ہے صلی اللہ علیہ وسلم میں محمد سانو ہے دے کی قادر ہو رہا ہے او مزمم نو برا کہیں جانا سی مزمم ہے ہی نہیں یہ تو بندے نے لڑائی مکانی ہوئے حالاں حضور دے علم میں چاہیسی بھی میرا ہی نام بدل رہا ہے میں نو ہی کہہ رہے ہیں برا پر بندے نے جدوں گال مکانی ہوئے تو پھر بندہ ٹاک لان والی گال کردا تو جدوں مکانی نہ ہوئے ساڈے ایتھے ہوندا جی پرے بہ گئی سلح ہو گئی ایک بندہ آئے گا وچوں نواں نقطہ پٹ دے گا او سلح ہوندی لڑائی پوا کے ٹر جاندا او بھائی گلاں مکایا کرو رولے مکایا کرو دو جملے حضور نے بولے نے تے گل ختم صحابی دی ٹینشن مکا چھڑی او پریشان سی اللہ دے نبی تہاڈی توہین کر دینے ظالم آپ نے فرمایا نہ پریشان ہو او مزمم نو برا کہندے نے میں مزمم ہے ہی نہیں گل ختم ہو میرے استاد محترم قاری عبدالرزاق طاہر صاحب حافظہ اللہ فرماندے نے کہ جامعہ محمدیہ اکاڑے پڑھ دے سی تے مولانا لکھوی رحمت اللہ علیہ نا چار پائی تے لیٹے ہوئے گلاں کر رہے ہیں ایک طالب علم پجیا آیا تو انہوں پتہ ہے طالب علم بیٹھے نے طالب علم دے بھی کام میں انج دے ہی ہوندے نا انج دی خبر لے کے ہوندے نے باہروں بندہ ہلا دے نے پڑھ کے او طالب علم آیا تے کہنے لگا استاد جی فلانے مولوی تو انہوں بڑیاں گاڑاں دیتیاں بڑیاں استاد جی اٹھ کے بے کے ہسن لگ آندھا جی کمال ہے انہیں تو انہوں گاڑاں دیتیاں تو اسی ہسی جاندے ہو آندھے ہسدہ اس گالتے ہیں انہیں دیتیاں تے میں لئیاں ہی کوئی نہیں انہیں گاڑاں دیتیاں نے پر میں لئیاں ہی کوئی نہیں روڑا موگ گیا جی دیتی جاوے گاڑاں اپنی زبان نل دے جاندہ مینوں کی ہے بھئی میں لئیاں ہی نہیں جناب عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ اللہ دے گھر بیت اللہ دا طواف کر رہے ہیں ایک بندہ آگے جا رہا کتے تردیاں دے پیر آ گیا تو واپس موڑ کے انہوں پتہ ہی نہیں ہے کون ہے کہنا تو انہا ہے کہنے لگے نہیں بھائی میں انہوں نظر آندہ ہے پھر تو آپ کرنے لگ بیتے وہ پیچھو شپائیاں پکڑ کے انہوں ماریاں چپیڑا موڑ کے ویکھا انہوں کیوں مار دے ہو کی مسئلہ انہیں کہی تو اڈے نال امیر المومنین نالے نے بدتمیزی کی تھی وقت دے حکمران نال وہ کہنے لگے کوئی نہیں بدتمیزی کی تھی انہیں میں نے پوچھیا بھی تو انہا ہے تے میں آکھا میں نہیں انہا میں جدو ہے ہی نہیں تے کہی جاوے روڑا مکاتا نا گل ختم ہو اسی بری پا لوانگے گل نو تے لڑائیاں ودائی جاوانگا نہیں پائی روڑے مکایا کرو نبی پاک علیہ السلام نے کڈا سونا جملہ بولے تو کا تو پریشان ہے بھئی او مزمم نو برا کہیں دینے میں محمد ہاں صلی اللہ علیہ وسلم اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو گل مکانی ہوئے تے بندہ مکا سکتا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا میرا نا اللہ نے انہاں کو ویسے ہی بچا لیا ہے میرے نبی دا اتنا پیارا نام سونا نام ہے حضرات نام جی میں پیارا ہے اس نام دا ادب بھی کرنا ہے اس نام دا احترام بھی کرنا ہے اس نام دی قدر بھی کرنی ہے توجہ کرے آجے غور کرے آجے کیویں قدر کرنی ہے کیویں احترام کرنا ہے پہلے نمبر تے جدوں میرے نبی دا نام اس میں گرامی توڑے سامنے آوے تے میرے نبی دی ذات تے درود پڑھنا ہے اور ضرور پڑھنا ہے جان دے ہو جیڑا بندہ نبی پاک دا نام سن کے جان بوجھ کے درود نہ پڑھے اے بندہ بڑا وڈا بخیل بندہ ہے بڑا وڈا لامتی بندہ ہے بڑا وڈا کمینہ بندہ ہے آج تک تسی لوگاں کو سن دے رہے ہوگے اے وہابی لوگ نے درود دے انجی منکر نے درود پڑھ دے کوئی نہیں درود کہندے کوئی نہیں اللہ اکبر ہے میں لوگاں دیاں گلاں تے نہ جایا کر میں اپنے اتنے بڑے ادارے چ بیٹھ کے باوضو بیٹھ کے اپنے علماء دی جناب موجودگی اندر کہہ رہے ہاں درود پڑھیا کر جڑا نہ پڑھے ہو بخیل ہوندا ہے جڑا نہ پڑھے ہو لامتی ہوندا ہے نبی پاک دا نام سن کے درود نہ پڑھیا جاوے اللہ اکبر و بندہ لامتی بن جاندہ جے میرے نبی دا نام آئے درود پڑھیا کر درود دے بڑے فائدے نے درود دے بڑے فائدے اللہ اکبر آقا فرماندے نے جیڑا بندہ اخلاص نیت نال ایک مرتبہ میری ذات تے درود پڑھے اللہ اکبر اللہ اس بندے تے 10 رحمتاں نازل کر دینے 10 درجاتوں دے بلند کر دیتے جاندے نے اور 10 گناہ اس بندے دے معاف کر دیتے جاندے نے اللہ اکبر درود پڑھیا کر ضرور پڑھیا کر مگر مسنون پڑھیا کر جڑا میرے کملی والے نے سکھایا ہے
درود دے بڑے آندے نے پڑھ دے نہیں میں کہہ رہے ہیں بھائی پڑھیا کر درود دے بڑے فائدے نے اللہ اکبر درود پڑھیں گا درود اللہ تیرے گناہ بھی معاف کر دے گا درود پڑھیں گا اللہ رب العالمین تیریاں ٹینشنہ بھی مکا دے گا آقا تے درود تے سلام پڑھئے ہر ویلے ہر صبح شام پڑھئے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں مکھے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں یاد کر ویلا اس یار غار دا گود سی صدیق دیتے مکھ سرکار دا راج کے دیدار لئی راج کے دیدار لئی اے تھاما مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آقا فرماندے نے انا محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا نام بڑا سونا بڑا نرالا اس نام دا ادب کریا کر قربان جاواں صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین میرے پیغمبر دے نام دا کتنا ادب کریا کر دے کتنا حیا کریا کر دے جناب علی رضی اللہ عنہ دی گل تانوں سناواں حضرات محترم صلح حدیبیہ دا موقع صلح حدیبیہ دا تے نبی پاک علیہ السلام نے اللہ اکبر مشرکین مکہ نال معاہدہ کر لیا آقا فرماندے نے علی جی سونیا محبوبہ فرمایا لے آؤ قلم اے جڑا معاہدہ طے پایا ہے اینوں ذرا تحریر کر لیا جاوے ٹھیک ہے اللہ دے نبی جی لکھاؤ کی لکھانا چاہتے ہو تے میرے پیغمبر فرمایا علی لکھ بسم اللہ الرحمن الرحیم اللہ دے نام نال آغاز کر علی پیارے آگے لکھ فرمایا کی سنیا فرمایا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گل بڑی سنن والی تے سمجھن والی جے دایا نہ کریا جے فرمایا تھے میرا نام لکھ حضرت علی رضی اللہ تعالی نے لکھیا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے مشرکین مکہ دا سفیر بول پیا کہنے لگا ایک ہی لکھ رہے ہو محبوب فرمان دے میرا نام لکھ رہے ہیں میرے نالی تے توڑا معاہدہ ہویا ہے آندہ ساڑھا کوئی معاہدہ نہیں توڑے نال کوئی گل نہیں توڑے نال فرمایا ہون کی ہویا جے گلہ توڑیاں ساریاں مان لیاں نے ہجے بھی اعتراض دے آندے جیو نہ گلہ تے اعتراض نہیں اس نام تے اعتراض دے تسی رسول اللہ دیکھ دیتا ہے تے اسی تنو رسول مندے کوئی نہیں وہ اللہ دیو بندے ہو میں اللہ دا سچا نبی اللہ دا رسولہ کیوں اختلاف پہ بڑھان دیو کہندے جی تسی ہو کہ اللہ تے رسول مگر اسی تے تنو رسول نہیں نہ مندے اللہ کو اکبر لے آدھا اگر رسول اللہ لکھو گے تے پھر اساڑا معاہدہ کوئی نہیں توڑے نال اگر لکھنا ہے تے محمد بن عبداللہ لکھو صلی اللہ علیہ وسلم گگو منڈی دے باسی ہو جامع عثمانیہ چان والے ہو میرے بھائی کا قاری ابو بکر دا انصاف دی دعوت دہان والے ہو ایتھے میں ایک گال کرن لگا شاید توڑے سینہ چتر جائے تے تنو گال دی سمجھ آ جائے اللہ اکبر نبی پاک علیہ السلام دے نال بیٹھا ہویا ہے کافران دا جڑا سفیر ہے کہنے لگا جی اسی تنو رسول من دے کوئی نہیں اگر تنو رسول مان لئیے پھر رولے ہی سارے موک جان گے کہ رسول مان لیا تے پھر اسی کونوں نے توڑے تے پابندیاں لان والے رسول مان لیا تے کہونوں نے اسی توڑی مخالفت کرنے والے جدوں رسول مان لیا پھر سانو پتہ ہے توڑی تابعداری کرنی پے گی توڑیاں گلاں ساریاں مننیاں پین گیاں اوے گگو منڈی دے عباسیہ اس دور دا کافر تے مشرک بھی اس گل نو چنگی طرح جاندا ہے جے رسول اللہ مان لئیے پھر گلاں ساریاں مننیاں پیندیاں نے کلمہ پڑھ لئیے پھر تابعداری کرنی پیندی ہے اسی خاندانی مسلمانہ نسلی مسلمانہ اللہ اکبر 50 سال دی عمروں ہو گئیاں نبی پاک دا کلمہ بھی پڑھی جانے ہاں رسول بھی مننے ہاں پر گل اللہ دے نبی دی ایک بھی کوئی نہیں مندے رسول بھی منی جانے ہاں تے جناب اللہ اکبر راحت نو بٹا توڑ کے پانی بھی جناب لوگاں دے چوری دلائی جانے ہاں رسول بھی منی جانے ہاں تے چوریاں بھی کیتی جانے ہاں رسول اللہ بھی پڑھی جانے ہاں ڈکیٹیاں بھی کیتی جانے ہاں رسول اللہ بھی منی جانے ہاں تے نماز ایک کوئی نہیں پڑھ دے رسول اللہ بھی منی جانے ہاں تے لوگاں دے مال بھی لٹی جانے ہاں رسول اللہ بھی پڑھی جانے ہاں تے بیٹیاں دے حق بھی کھاتی جانے ہاں رسول اللہ بھی پڑھی جانے ہاں تے ماں باپ دی توہین بھی کیتی جانے ہاں رسول اللہ بھی پڑھی جانے ہاں تے اللہ دے گھراں دے اندر روخی نہیں کر دے اللہ دے گھراں دا رسول اللہ بھی پڑھی جانے ہاں تے عمل والے پاسے آندے ہی کوئی نہیں کوئی فائدہ نہیں ہونا کوئی فائدہ نہیں ہونا سونیا ہو گیا ناریاں تے جھوٹیاں دعویاں دا
اگر عمل ہی نہ کیتا نبی پاک دا کہنا ہی نہ منیا کتھے یاد ہے اللہ دے ولی قاری عبدالحفیظ فیصلہ باتی رحمت اللہ علیہ فرمایا کردے سن اوے لوگو جدا کلمہ پڑھیندا ہے او دے آنکھیں بھی لگیندا ہے جنوں رسول منیندا ہے او دا کہنا بھی منیندا ہے اوے کلمہ پڑھی جانا ہے پر نبی پاک دی گل ایک بھی نہیں مندا اے شراب کیوں چلی ہے شادی تے آخے جی برادری والے مجبور کر گئے گانے کیوں چلے نے شادی تے سجن مجبور کر دے کلمہ نبی دا پڑھیا ہے کہ تو سجنہ دا پڑھیا ہے کلمہ اللہ دے رسول دا پڑھیا رسول اللہ نبی پاک نو منیا ہی کہ برادری نو منیا ہی اس گل تے بھی غور کریا کر بس جھوٹے وعدے تے پھوکے نعرے والی کام چلائی جانا ہے نبی پاک دی آن تے جشن تے پتہ نہیں کی کوشش کیتی جاندا ہے تے پورے سال وچ نمازاں کنیاں پڑھیاں ایں دے تے بھی غور کیتا ہے اپنی بیٹی دا حق بھی دیتا ہی اپنے بہن بھائیاں نال سلوک تیرا کس طرح دا ماں نوں تکے مار کے گھروں کڈ دینا ہے تے آنا میں عاشق رسول ہاں نہیں میرے مسلمان بھائیو جنہا کلمہ پڑھیا جائے او دا کہنا مننا چاہیے ہے اللہ اکبر کافر بھی اس گل نو جاندا ہے جے تانوں رسول مان لئیے پھر تواڈیاں ساریاں مننیاں پین گیاں ساریاں توجہ کریا جے غور کریا جے حضرت علی رضی اللہ تعالیٰ لکھ رہے نے تے کہن لگا نبی پاک نے فرمایا اچھا کی چاندے ہو کہن لگے جی چانے ہیں ماں تسی یہ تے رسول اللہ نہ لکھو اے دے بدلے چ محمد بن عبداللہ لکھ دیو صلی اللہ علیہ وسلم ہائے قربان جاما میرا نبی کتنی عاجزی والا میرا پیغمبر کتنی محبت والا صلح تو پسند کرنے والا جناب اتحاد و اتفاق نو فروغ دینے والا میرا پیغمبر آج کسے مولوی صاحب دے نال 5-4 القاب نہ لائے جاون مولوی جی ناراض ہو جاندے نے مفتی نو جناب علامہ فہمت مجدد نہ کھیا جاوے او ناراض ہو جاندے نے حضرات محترم کسے نمبردار نال 4 تورے نہ لائے جاون تے نمبردار سب روس کے ٹر جاندے نے واہ میرا سونا پیغمبر میرا نبی آقا فرماندے نے علی پیاریا چالی یاریں جی گال سننا میں اللہ دا سچا رسول ہاں اے دے چ شک کوئی نہیں اے منن میں پھر بھی اللہ دا رسول اے نہ منن میں پھر بھی اللہ دا رسول اے نہ دے منن نہ منن نال کچھ نہیں ہوندا چل علی جی نی گل نال صلح کر دے نے تو تم مٹا دے رسول اللہ ایتھے بن عبداللہ لکھ دے یار چل سیائی پھیر دے رسول اللہ تے میرے علی دی اکھاں باہر آئیاں پانی دے نال فرمایا سونیا علی دی اتنے چینی طاقت نہیں کہ نبی پاک نے نام تے سیائی پھیر جاوے میرے اتنے چینی ہمت نہیں سونیا اوے گگو منڈی دے عباسی حق میں عام بندے دی گل نہیں پیا کردا میں شیر خدا دی گل پیا کردا جے عام بندے دی گل نہیں میں فاتح خیبر دی گل پیا کرنا عام بندے دی گل نہیں میں خلیفۃ المسلمین امیر المومنین دی گل پیا کرنا حسنین دے ابو دی گل پیا کرنا سیدہ فاطمہ دے سر دے تاج دی گل پیا کرنا سونے نبی دے دماغ دی گل پیا کرنا سونے حکم کرو میں بچے شہید کرا دے ماں میں جام دا نظرانہ پیش کر دے ماں پر اللہ دے نبی جی میرے اتنے چینی طاقت نہیں کہ میں توڑے نام تے سیائی پھیر جاؤں ایٹا کم میرے کڑو نہیں ہوندہ اللہ اکبر حضرات محترم بڑی معذرت دے نالو ہے میرے علیہ جڑی جرت نہیں آج لوگاں چاہ گئی جو جرت آج مولویاں چاہ گئی یہ جرت انہوں امام داری نردہ سنا 12 ربیع الاول والے دن میرے نبی دے جشن دے نام تے ایڈے کیک بڑھائے گئے کہ نہیں بڑھائے گئے اتے میرے نبی دا کلمہ لکھیا گیا کہ نہیں لکھیا گیا تے مولویاں چھوریاں نل کٹ کے میرے نبی دا نام کھاتا کہ نہیں کھاتا اوہ میرے علی اندر اینی ہمت نہیں ہے کہ نبی پاک دے نام تے سیائی پھیر جاوے مولوی چھوریاں نل حضور دا نام کٹ کے کھا گئے مولوی چھوریاں نل نبی پاک علیہ السلام دا کلمہ لے کے کٹ کے کھاندے رہنے ویکھیا نہیں تیرے گگو منڈی دے چوکاں چرستے اندر 12 ربیع الاول نو میرے نبی دا روزہ بنایا گیا سی بلکہ میرے بولتے ہیں جدی تصویر بھی موجود ہے ایک گندی نالی گزر رہی ہے تے اوتے میرے نبی دا روزہ بنا دیتا گیا ہے آپ بنایا ہے تے رات نو ٹھڈے مار کے آپ ہی ٹھا دیتا ہے زمین کیوں نہ پھٹ گئی آسمان کیوں نہ ڈگ پیا قیامت کیوں نہ آ گئی اللہ اکبر نبی پاک علیہ السلام دے نام دی اتنی توہین میرے نبی دے نام دی ایڈی گستاخی آج کوئی دن مار رکھدا آج کوئی ناروے دا کتا اٹھے تے ویڈیو بنا کے نبی پاک علیہ السلام دا حضرات محترم جناب آپ دے روزے دا ماڈل بناوے تے رات نو توڑ دے وے ٹھڈے مار کے ندی نالیاں چ بہا دے وے مینوں دس تو کی کریں گا تو مین روڈ بلاک کر لینا ہے حرمت رسول تے جان بھی قربان ہے ہن مینوں دس میں کیندا گریبان پکڑا
ہن بھی مینوں دسنا گستاخ کون ہے؟ کنے نبی پاک دا روزہ بنا کے توڑیا گلیاں بازاراں چرستیاں اندر، کنے نبی پاک دا نام لے کے چھریاں نال کٹ کٹ کے کھادا ہے؟ ہن مینوں دس بھی کون گستاخ ہے؟ ہن کوئی نہیں آنے والا میدان وچ، ہن کوئی نہیں روڈ بلاک کرنے والا بھی کی ہو رہا ہے؟ ننگے منہ عورتاں ملتان دی سرزمین تے ہوراں بنا کے بٹھائیاں گئیاں، لاہور اندر ایک مسلمان کلمہ پڑھنے والے نو کالا چوڑا پوا کے فرعون جناب ابلیس بنا کے ڈنڈے مارے گئے، اینو جشن دی خوشی نہیں ہوندی۔ ہن مینوں دس گستاخ کون ہے؟ فتوے ساڈے تے لان گے وہابی گستاخ نے، تیاں نو سجا کے اسی نہیں بٹھایا ملتان وچ، نبی پاک دے نام نو کٹ کے اسی نہیں کھادا، میرے پیغمبر دا روزہ جگہ جگہ تے بنا کے توڑ کے اسی نہیں سٹیا بازاراں دے اندر۔ گستاخ سانو کہنا ہے تو اپنی گستاخی تے بھی کدی غور کریا کر، کی کری جانا ہے تے گستاخ تے لیبل ساڑھے تے لائی جانا ہے تو۔ اللہ اکبر نہ سونیا میری علی کولوں جناب محبت دا ترسل ہے، ادب کرنا ہے سونے نبی دے نام دا، حیا کرنا ہے، قدر کرنی ہے میرے علی دے نام دی، میرے نبی دے نام دا حیا کرنا ہے۔ یاد رکھ بڑے بڑے دعوے پیا کرنا ہے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، فرمایا میرے نبی دی اگر بے ادبی کرو گے، میرے نبی دا ادب حیا نہیں کرو گے، ان تحبط اعمالکم، تواڈے اعمال میں ردی والی ٹوکری چ سٹ دیاں گا۔ مینوں عمل ہی نہیں چاہیدا اس بندے دا عمل جدے سینے چ میرے نبی دے نام دا حیا نہیں، میرے نبی دی ذات دی قدر نہیں۔ لہذا خدا را سمجھو اس بات نو ویریو، اللہ اکبر، میرے نبی دے نام دی توہین نہیں کرنی، بے ادبی نہیں کرنی۔ میرے نبی دا نام بڑا پیارا سونا، اوے کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کون کرے؟ کڈا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں کون کرے؟ اعزاز غلیمہ دائی دا، جنوں ملیا محبوب خدائی دا، جدی گود چوالی کوثر دا، اس ماں دیاں ریساں کون کرے؟ توجہ کرے آجے، غور کرے آجے مسلمان بھائیو، میرے نبی دا نام بڑا پیارا ہے، بڑا سونا ہے۔ اللہ اکبر، آقا فرماندے نے انا محمد صلی اللہ علیہ وسلم، انا احمد صلی اللہ علیہ وسلم، ایک میرا نام احمد ہے، محبوب فرماندے نے احمد بھی میرا نام ہے، احمد دا ذکر بھی اللہ نے قرآن پاک وچ کیتا ہے۔ اللہ فرماندے وَمُبَشِّرًا بِرَسُولٍ یاتی من بعد اسمہ احمد، ایک میرا نام احمد ہے، تے احمد دا معنی کیے اللہ دیاں تعریفاں کرنے والا، اللہ دیاں حمداں بیان کرنے والا، اللہ دیاں صفتاں بیان کرنے والا۔ محمد دا معنی جدی سارا جگ تعریف کرے، احمد دا معنی جڑا سارے جگ تو ود کے اپنے رب دی تعریف کرے۔ میرا نبی اللہ دیاں تعریفاں کرنے والا، میرا نبی اللہ دیاں سلاماں بیان کرنے والا، اللہ دیاں صفتاں بیان کرنے والا میرا پیغمبر۔ توجہ کرے آجے، غور کرے آجے، صبح میرے نبی بیدار ہوندے تے اللہ دی تعریف تو آغاز کر دے اپنے دن دا، الحمدللہ الذی آیانا بعد ما اماتنا وإلیہ النشور۔ اللہ دیاں صفتاں ہو رہیاں نے بیان، مولا دیاں تعریفاں بیان ہو رہیاں نے۔ نبی پاک علیہ السلام جدوں بلند جگہ تے جاندے، میرے نبی سیڑھیاں چڑھ دے تے ایک ایک قدم تے پڑھ دے اللہ اکبر اللہ اکبر، جدوں نیچے اتر دے ایک ایک قدم تے کہندے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ میرے نبی اللہ دی تعریف بھی کر دے اور کمال حکمت نل کر دے، بڑی دنائی نل کر دے۔ حضرات محترم، میرے نبی امت نو بھی حکم دیتا ہے جدوں تسی سیڑھیاں چڑھو نا اللہ اکبر کیا کرو، تے جدوں سیڑھیاں نیچے اترو سبحان اللہ کیا کرو۔ میں اس حدیث تے غور کیتا، توجہ کیتی، نبی پاک علیہ السلام سیڑھیاں چڑھن لگیا، لا الہ الا اللہ کیوں نہیں سی کہندے، الحمدللہ کیوں نہیں سی کہندے، اے بھی تے جملے بڑے بڑے نے۔ میرے نبی اللہ اکبر کیوں کہندے سن؟ پتہ ہے حضرات محترم، اے دے اندر راز کی چھپے آیا، سن لو۔ اللہ اکبر دا معنی کیے اللہ سب سے بڑا ہے۔ میرے نبی اپنی
امت نو ایڈا سونا عقیدہ دے کے گئے فرمایا میری امت دے لوگوں جدوں تسی سیڑھیاں چڑھو نا ہر قدم تے اللہ اکبر کیا کرو کہ قادے لی کس واسطے جدوں بندہ بلند جگہ تے جاندا ہے تے بندہ اونچا ہوندا جاندا ہے قدم قدم بندہ بڑا ہوندا جاندا اونچا ہوندا جاندا ہے تے ہر قدم تے اللہ اکبر کہو تاکہ جتھے بھی پہنچ جاؤ تہاڈا ایک کوئی اعلان ہوئے اللہ اکبر اسی نیویں آں ساڈا رب ساریاں تو اونچا ہے پیغام دیتا ہے امت نو میسج دیتا ہے اللہ اکبر کہنا ہے تاکہ جتھے بھی پہنچ جاویں تیرا عقیدہ ہوئے میرا اللہ سب سے بڑا ہے اللہ سارے تو اونچا ہے جدوں نیچے اترو فرمایا سبحان اللہ میرے نبی الحمدللہ لا الہ الا اللہ نہیں سکھایا کادے لئی بندہ اترے نا سیڑھیاں بندہ گر سکدا ہے بندے نو چوٹ لگ سکدی ہے اللہ سبحان اللہ میں گر سکنا مولا پر تو پاک ہے اللہ میں نو چوٹ لگ سکتی ہے مگر تو پاکے اللہ اکبر احمد بن کے آیا احمد اللہ دیاں تعریفاں کرنے والا اللہ دیاں حمدہ سنامہ بیان کرنے والا تیسرا نام میرے پیغمبر دا آقا فرمان دینے وانا الماہی ایک میرے نبی دا نام ماہی ہے ماہی اے او مائی نہیں جنہوں اسی مائی آکے نہیں اے ٹولا مائی نہیں اے اللہ دا ماہی اللہ دا نبی پاک فرمان دینے والا الماہی ایک میرا نام ماہی ہے اے نامانی میرے نبی نے خود بیان فرمایا آقا فرمان دینے اللہ دی یمہ اللہ بی الکفر اللہ نے منو ماہی بنا کے بھیجے ہے میں جناب اللہ نے منو کفر دا خاتمہ کرنے واسطے بھیجے ہے جہالتا مکان واسطے آیا جہالتا دا کلاتمہ کرنے واسطے آیا اللہ فرمان دینے یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ نبی پاک علیہ السلام اللہ نے کلایا ہی اس واسطے کہ قرآن پڑھ پڑھ کے سنائی جان لوگانوں اور جہالتان دا خاتمہ کیتی جان معاشرے دی اصلاح کر دے جاون ماہی آیا دنیا اندر میرے نبی نے اصلاح فرمائی میرے نبی نے خاتمہ کیتا جہالتان دا مشرکین مکہ چ بڑیاں بڑیاں جہالتاں پائیاں جاندیاں سن سب تو بڑی جہالت انہاں دے اندر شرک والی اللہ دا در چھڑ کے بتاں دے سامنے نظراں نیازاں دیا کر دے میرے نبی نے جہالت تو جناب اللہ اکبر انہاں دے سامنے میرے پیغمبر نے دا کلاتمہ کیتا میرے نبی نے جہالت دا خاتمہ کیتا فرمایا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد فرمایا دنیا والے ہو اللہ ایک کوئی ہے اللہ بے نیاز ہے اللہ دا باپ بھی کوئی نہیں اللہ دی اولاد بھی کوئی نہیں اللہ دا ثانی کوئی نہیں لات نہیں منات نہیں عزا نہیں حبل نہیں ود نہیں سوا نہیں یعوق نہیں نہ کوئی کرنی والا نہ کوئی پرنی والا نہ کوئی حجر والا نہ کوئی شجر والا نہ کوئی قبر والا اللہ دا کوئی شریک نہیں کوئی ثانی نہیں میرے نبی توحید سکھائی لوگانو اللہ دی وحدانیت دا درس دیتا پھر حضرات محترم انقلاب پیدا ہویا انقلاب پیدا او لوگ جڑے بتان دے پجاری سن اونا لوگاں پتہ ہے کی کیتا انج اللہ والے بن گئے حضرت عمر رضی اللہ عنہ اللہ دے گھر بیت اللہ اندر حجر اسود نو مخاطب ہو کے کہندے نے حجر اسود میں تیرا بوسہ لہن لگا وا پر اللہ دی قسم ہے میرا عقیدہ ہے نہ تو میرے نفع دا مالک ہے نہ میرے نقصان دا مالک ہے میرے نبی نے انج عقیدہ توحید سمجھایا انہاں لوگاں دے اندر نفرتاں بڑیاں عام سن نفرت نکی نکی گل تے بندہ مار دیندے ایویں ہی بندہ مار کر دے سن میں کتابیں پڑھیا مشرکان دا میڑا لگا ہویا سی مکے آلیاں دا تے ایک بندہ آیا نا کئی ہوندے نے ایویں اکھے توں کون میں خواہ مخواہ وہ ایویں آیا تے بہ گیا لات لمی کر کے کہندا مکے آلے ہو کوئی ہے ماں نے جمیا جنا تواڈے جڑا میری لات لا کے وکھاوے بندے کہن بھی یہ پاگل نو کی بنیا بھی ایویں تڑیاں ماری جاندا جتے شیر ہون پھر سوا شیر بھی ہوندے وہ آ گیا انہیں کہا کی کہنا ہے آدھا کو ماں جمعہ مکے جڑا میری لات لا کے وکھائے انہیں تلوار مار کے لاتی لا دیتی انہیں کہا جی اور کوئی خدمت ساڑھے لے کے دسو دوجی کٹانی ہے تکے کرو ہاں جی اینی کہ گال تو کوڑیاں نو پانی پیان لگے کہ نہ میں پہلے پینا دوجا کہ نہ میں پہلے پینا اینی گال تو انہیں بندہ ماریا ایک انہاں دے 4 مارے انہاں دے 10 مار دیتا خاندان دے خاندان مار دیتے مگر قربان جاما ماہی آ گیا ماہی دنیا اندر میرے نبی نے عرب دے اس معاشرے نو جڑا بکھریا پیا سی عرب دے پہاڑیں چ رول رہسن موتی میرے نبی نے چون چون کے ایک تسبیح دی مانند پر ہو چھڑے آپس اندر آقا علیہ الصلوۃ والسلام نے جوڑیا معاشرے نو اللہ اکبر
وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا میرے پیغمبر جوڑیا معاشرے نو وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ فرمایا دنیا والیو جوڑ جاؤ آپس دے اندر جوڑ جاؤ توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو نبی پاک الاسلام نے جوڑیا پھر انج جڑے اللہ فرمان دے نے رحماء بینکم صحابہ پیار کرنے والے انچ بے حیائیاں بڑیاں عام سن میرے نبی نے ایدہ بھی کلا تمہ کیتا میرے پیغمبر نے بے حیائی دا خاتمہ کیتا حیاء دا درس دیتا حیاء دا حضرات و معاشرہ جڑا ماں پہن بیٹی دا حیاء نشی کردہ اتنا حیاء دار بنیا کہ عدیدی پہن اپنے پرہانوں کہندی ویریا اینا دے بارے پوچھدا پیا مینوں اینا دے بارے نبی دے صحابہ دے بارے میں اپنی زندگی اندر تیری آنکھ بھی ایڈا حیاء نہیں ویکھیا سکتے پرا دی آنکھ اندر اتنا حیاء نبی دے غلامان دی آنکھ ویکھیا ہے کیونکہ ماں ہی آیا ہے کفر دا خاتمہ کرنا ہے پہلے لوگ بیٹیاں نو زندہ قبر مٹی چ نپ دیا کر دے دفنا دیا کر دے سن میرے نبی نے آ کے حضرات محترم اینا لوگاں نو جناب درس دیتا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور فرمایا لوگوں بیٹیاں زحمت نہیں بیٹیاں رب دی رحمت بن کے آئیاں نے درس دیتا بیٹیاں دی پاسداری بیٹیاں دے محبت اور پیار دا لوگوں بیٹیاں نے نفرت نہ کریا کرو بیٹیاں نو حق لے کے دیتا ہونا دا حضرات انقلاب آیا او لوگ جڑے تیاں نو زندہ دفن کر دیا کر دے سن بیٹیاں دے رکھوالے بنے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ اللہ اکبر ان کر کے نہ نبی پاک دے سامنے تے میرے پیغمبر فرمان دینے جابر پتہ لگیا تو شادی کر لیے جی اللہ دے نبی میں نکاح کر لیا فرمایا کواری لڑکی نل کیتا ہے یا کسی عمر رسیدہ بیوہ متعلقہ نل کیتا ہے اللہ دے نبی جی میں عمر رسیدہ عورت نل نکاح کیتا ہے جابر کواری نل کیوں نہیں کیتا سونیا میرا دل تے بڑا کردہ سی میری بیوی کوئی کواری عورت ہوئے پر سونیا کی کرا میرے کارج میریاں 9 بہناں نے 9 بہناں میرے باپیاں 9 بیٹیاں نے تے میں سوچیا کواری لڑکی ہے نہ ورگی ہے نہ کو لیا کے بٹھا چھڑا تے میریاں بہناں دی تربیت کون کرے گا اپنے ارمانہ تے پانی پھیر کے میں عمر رسیدہ عورت نل نکاح تاں کیتا ہے تاکہ میریاں بہناں نو جین دا والدہ چھڑے میریاں بہناں دی تربیت کر دے وے میرے باپیاں بیٹیاں پریشان نہ ہون پہلے تیاں نو مٹی چ نپ دیندے سن اج بیٹیاں دے محافظ بن گئے کیوں بن گئے کیونکہ ماہی آ گیا ماہی اللہ اکبر کون آیا جگ اندر چلو محبت دا تنو ترانہ سناواں پیار دا اوے سونا جگ تے شاہ امم آیا اچھی سبحان اللہ کہو میں توڑی جان چھڑنے لگا مطلب کاڑے تسی بھی بڑے میں آپ بڑا کاڑا زندہ اے نظم سنو ایمانداری نال توڑے پیسے سارے پورے ہو جائیں بڑا پیارا ترانہ جی سنو محبت نال سونا جگ تے شاہ امم آیا سونا جگ تے شاہ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا ہون سنیا جے کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نین چمے کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نین چمے او کوئی زلف چمے کوئی نین چمے چمن جبریل قدم آیا چمن جبریل قدم آیا ونڈن دکھیاں دے غم آیا زندہ قبراں وچ پیندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی کی کہندیاں سی تیرا آمنا ساڑے کم آیا تیرا آمنا
ساڈے کم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا جملہ بڑا وڈا جے آئندہ سال تک تو انہوں یاد رہنا جملہ تسی بڑے بڑے چودری نواب ویکھے ہوئے نے اکھے فلان چودری پورا پینڈ ہی ہوندی رہے آیا فلان چودری 20 پینڈ ہوندی رہے آیا فلان چودری 100 پینڈ ہوندی رہے آیا میں تو انہوں ایک نواب وکھاواں ایک سردار دا تعارف کراواں جگتے سردار او آیا ہے جدی کل کائنات رعایا ہے اور جدی کل کائنات رعایا ہے امت دا بن حاکم آیا امت دا بن حاکم آیا ونڈن دکھیاں دے غم آیا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین دو نامہ دا معنی پھر کسی دن سنا دیں گے باخر دعوانا الحمدللہ